شان مصطفیٰ، شان رسالت، شان اہل بیت، شان صحابہ حضرت مولانا پروفیسر عدیل کرجاکی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ قابل صد احترام سامعین حضرات، انتہائی احترام دے لائق معززات ماں اور بہنوں، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ وقت کافی زیادہ ہو چکے ہیں، 12:30 ہو گئے نے، اور ہون توانوں بٹھانا میں سمجھنا ایک توڑا امتحان لین دی مترادف ہے، لیکن میں سمجھنا تسی اس امتحان کامیاب ہو ماشاءاللہ، کیونکہ میرا خیال ہے اسی کہ حیدری صاحب جی تو بات مکان گے تو پھر آپاں دعائی کریں گے انشاءاللہ، پر تسی دے بیٹھے ہو جدہ مطلب ہے کہ کچھ سنانا پہنے انشاءاللہ
میں تواڈا ایک لمحہ بھی ضائع نہیں کراں گا. میرے ذمے جو عنوان لگایا گیا ہے اس عنوان دے تحت انتہائی مختصر میں بات تواڈے گوش گزار کراں گا تاکہ زیادہ وقت تواڈا نہ لیا جائے. تساں ماشاءاللہ عید پڑھیے تے اج تے دن بھی او آندے نے سسرال ڈے. ہاں جی عید دا دوسرا دن آندے نے سسرال ڈے ہوندا ہے. ہن پتہ نہیں تواڈے جو کیڑا کیڑا سسرال آیا ہے تے کیڑا کیڑا گیا ہے تے کنوں کنوں کروں جھڑکاں پیندیاں نے. میں جانا سی انہیں کہا میں جلسہ سننا ہے. ہاں جی یہ تو ہن تانوں ہی پتہ ہے نا. بہرحال تواڈی یہ محبت اللہ قبول فرما لے. حضرات عنوان میرا اے سی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے ایمان تے گفتگو کرنا. لیکن بھائی صاحب فرما رہے سن جی اے بھی دسو کہ اہل بیت ہے کون کون نے اور کنے نے. اے ایک زیادہ چیز بچ ایڈ ہو گئی ہے. میں ایتھوں ہی بات شروع کرنا اور انشاءاللہ میں قرآن سناواں گا تسی سنو گے نا انشاءاللہ. قرآن نال اساں اے مسئلہ حل کرنا ہے کہ اہل بیت کون نے اور انہاں دا مقام اور مرتبہ کی ہے. اور قرآن نالی اساں اے مسئلہ حل کرنا ہے کہ میرے نبی دے سارے صحابہ مومن بھی نے تے جنتی بھی نے. میرے پیغمبر دے سارے صحابہ او مکی ہون او مدنی ہون او طائف دے اندر رہن والے ہون ہجرت تو پہلا دے ہون ہجرت تو بعد دے ہون. میرے پیغمبر دے صحابہ اول والے ہون آخر والے ہون درمیان والے ہون. جیڑے میرے نبی دے صحابہ نے او انشاءاللہ مومن نے تے سارے ہی جنتی نے. ایک قرآن نال انشاءاللہ اسی تو انو بیان کر کے دساں گے. اللہ منو تو انو قرآن تے اپنے نبی دا فرمان سمجھن دی توفیق عطا فرمائے. اور میری گفتگو دا مقصد صرف اور صرف اپنے پائیاں دی اصلاح کرنا ہے. اس تو علاوہ اور کوئی مقصد نہیں. جیڑی سب تو پہلی بات میں بیان کرنا چاہنا کہ اہل بیت کون نے کنہ نو میرے رب نے اہل بیت آکھے ہے. یہ اگرچہ عنوان بڑا تفصیل طلب ہے مگر میں بڑے اختصار نال تواڈے گوش گزار کرنا چاہنا. ایک دلیل ہوندی ہے عقلی ایک دلیل ہوندی ہے نقلی. عقلی دلیل انہوں آندے نے جیڑی انسان او کاکا او پتر انہوں نے باہر کر دیو انہوں نے دل کردہ پہ لڑنوں پتر باہر جا کے لڑ لو اٹھو اٹھو شابش. مسجد اج نہیں لڑی تا مسجدہ دے امن دا کرنے آرام نال بیٹھو. ہاں جی توجہ فرماؤ. ایک دلیل ہوندی ہے عقلی جیڑی انسان اپنے عقل دے نال سوچ دے اور انہوں او دا جواب دیندہ ہے عقلی دلیل. ایک ہوندی ہے دلیل نقلی. نقلی تو مراد جیڑی رب دے قرآن وچوں آئے تے آمینہ دے لال دے فرمان وچوں آئے صلی اللہ نقل کیتی جائے انہوں آندے نے نقلی دلیل. ایک کہ عقلی دلیل. عقلی دلیل ہے وے کہ تواڈے وچوں کسے بندے نو کوئی پوچھے میں ہی پوچھ لینا بھائی سناؤ تواڈے اہل بیت. اہل بیت دا معنی ہوندہ ہے گھر والے. اہل میں نے والے تے بیت میں نے گھر. جڑے کو تھوڑے بہتے عربی سمجھ دے ہو بیتن دا معنی ہوندہ ہے گھر تے اہل میں نے والے. اہل البیت گھر والے. تو انو کوئی آکے بھائی سناؤ تو آڈے گھر والیاں دا کی حال ہے تو سی آکھو جی میریاں تیاں ٹھیک نے میرے دماد بھی ٹھیک نے میریاں نواسیاں نواسے بھی ٹھیک نے. او آکھے گا چنگا بلا سیانہ بیانہ تو بندے ہیں پرے پنچیتاں پہتان والا بندے ہیں. میں تیرے کولوں گھر والیاں دا پوچھنا تو اگوں تیاں دا نواسیاں دا جوائیاں دا پیا دسنا مینوں گھر والیاں دا دس. ایمان نہ دسو جب تک تساں اپنے گھر والی یعنی بیوی دا حال نہیں دسنا او دے سوال دا جواب اچھی بولو سوال دا جواب میرے اور تواڈے معاشرے دے اندر میری اور تواڈی زبان دے اندر گھر والے یعنی اہل بیت کنہ نو آکھیا جاندہ ہے بیویاں نو. سارے بولو کنہ نو آکھیا جاندہ ہے بیویاں نو. ہن ذرا اے تے بات عقلی کہ عقل آندی ہے کہ گھر والے اہل بیت سب تو پہلا بیوی ہوندی ہے. اور بیوی نہ ہوئے تے تیاں کتھوں ہون گیا بیوی نہ ہوئے تے پتر کتھوں ہون گے بیوی نہ ہوئے تے دماد کتھوں ہون گے. آج جنہ دیاں بیویاں نہیں ہونا دیاں کو تیاں ہیں نے
جنہ دیاں بیویاں نہیں وہ بغیر بیویاں تو کوئی دماد انہاں سیڑ لے نے، بغیر بیویاں تو انہاں دے کوئی اگوں نواسے نواسیاں بن گئے نے نہیں، اور بیوی ہوئے گی تے اگوں اولاد ہوئے گی، پھر اہل بیت او بنن گے نا۔ پہلا اہل بیت بیوی یہ بعد وچ بیٹیاں نے۔ ایک کون آندی ہے؟ عقل، بولو کون آندی ہے؟ عقل۔ ہن آؤ گل پوچھئے نقل کولو، اللہ تو قرآن اچ کی آنا ہے تے ربا تیرا قرآن کی اعلان کردا ہے؟ بھائی یہ نا چھیڑ چھاڑ نہ کرو تواڈی مہربانی، تیرا قرآن کی اعلان کردا ہے تے یا اللہ تیرے نبی نے کی آکھی ہے؟ ذرا سانو ایک گل دا پتہ لگنا چاہیے کہ اہل بیت ہیں کون۔ آؤ ذرا حضرت ابراہیم علیہ السلام دی تھوڑی جی گل سناواں۔ ابراہیم علیہ السلام دے کول فرشتے آئے۔ کون آئے؟ سارے نہیں بولے، کون آئے؟ میں تمہانو نال نال بلانا ہے، مینوں عادت ہے بلان دی، تمہاں بولنا پہنا ہے۔ کون آئے میرے ابراہیم علیہ السلام دے کول؟ فرشتے آئے تے آ کے نا حضرت ابراہیم علیہ السلام نال گل بات کی تھی، سلام دعا ہوئی تے ابراہیم علیہ السلام نے پرونیاں نو بایا تے اندر ٹر گئے تے جا کے نا اپنی بیوی نو آندے نے مہمان آئے نے تے انہاں واسطے فٹافٹ کوئی بچڑا میں ذبح کر دینا تے کھانا پکا دے۔ ایک کھانا پکوا کے لیندا تے لیا کے حضرت ابراہیم علیہ السلام نے انہاں فرشتیاں دے سامنے رکھ دیتا جڑے انسانی شکل وچ آئے سن۔ پتہ لگا فرشتے انسانی شکل وچ آن تے ابراہیم علیہ السلام پہچان نہیں سکے۔ اور یار جد الانبیاء اگر سامنے بیٹھے فرشتیاں نو فرشتے نے تے فرشتے کھاندے، سارے بولو نوری کھاندے، اور اچھی بولو نوری کھاندے۔ اور میں اپنا مسلک بھی دسنا ہے، نوری کھاندے تے میرے نبی تے کھاندے نے، نوری پیندے میرے نبی تے پیندے نے، نوری سوندے میرے نبی سو جاندے نے، نوری بیمار ہوندے میرے نبی بیمار ہو جاندے نے۔ کیوں جی حضرت جبرائیل علیہ السلام دے بارے کبھی پتہ لگا ہوئے کہ بخار ہو گیا ہے؟ حضرت اسرائیل علیہ السلام جی انہوں نے حیدہ ہو گیا ہے، اس واسطے وہ ڈیوٹی تے نہیں آ سکے تے بابا بچ گیا ہے جی، کدی کو خبر سنی جے؟ نہیں نا۔ نوری کھاندے نہیں، نوری پیندے نہیں، پر اللہ دے نبی دے کھاندے بھی نے پیندے بھی نے۔ اللہ سانو اپنے عقیدے قرآن و سنت دے مطابق بنان دی توفیق عطا فرمائے۔ اے ہن فرشتے آئے نے انسانی شکل وچ، ابراہیم علیہ السلام نے کھانا لیا سامنے رکھیا تے ہن ویکھیا کہ کھاندے نہیں۔ ہن ذرا قرآن سنے آجے، فَلَمَّا رَآ أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً قَالُوا لَا تَخَفْ إِنَّا أُرْسِلْنَا إِلَىٰ قَوْمِ لُوطٍ وَامْرَأَتُهُ قَائِمَةٌ فَضَحِكَتْ فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ وَمِنْ وَرَاءِ إِسْحَاقَ يَعْقُوبَ قالت یا ویلتا آلد وانا عجوز وہذا بالی شیخ ان هذا لشیء عجیب قالوا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت انہو حمید مجید۔ اے رب دا قرآن میں تو انہوں سنا رہے ہیں، قرآن تو سمجھنا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے کھانے رکھے، ویکھیا فرشتے کھانے کھاندائیں، کھانے نہیں کھا رہے، کھانا ہاتھوں نہ نو اگے ودائی نہیں رہے، ہے انسانی شکل وچنے۔ تے ابراہیم علیہ السلام ڈر گئے کہ جیڑا اودوں دا حالے سی کہ جیڑا بندہ گھر آ کے کھانا نہ کھائے، اے دا مطلب ہے وہ ارادہ چنگا لے کے نہیں آیا، وہ کسے برے ارادے نال آیا ہے۔ ابراہیم علیہ السلام ڈر گئے کہ
ایک کھانا نہیں کھا رہے، پتہ نہیں کی ارادہ لے کے آئے نے۔ تے حضرت ابراہیم علیہ السلام جی تو ڈرے، فرشتیاں نے اس ڈر نو محسوس کیتا تے آندے نے قالو لا تخف، اے ابراہیم جی تسی نہ ڈرو، تسی سانو پہچانے ہو نہیں، اے کون تسی؟ آندے نے انا ارسلنا الى قوم لوط، اسی انسان نہیں، اسی تے رب دے فرشتے ہاں، قوم لوط وال عذاب دے کے بھیجے گئے ہاں۔ تے اسی جاندیاں رب نے آکیا میرے ابراہیم نو خوشخبری دے جایا جے، ایک آدھی خوشخبری میں نو دین آئے ہو؟ آندے نے اسی توانو خوشخبری دینے ہاں، اللہ توانو اسحاق پتر عطا فرمائے گا، رب تواڈے اسحاق وچوں اگو یعقوب پوترا بھی عطا فرمائے گا، اسی توانو اسحاق بیٹے دی بشارت دین واسطے آئے ہاں۔ ہن حضرت ابراہیم علیہ السلام دی بیوی حضرت سارہ رضی اللہ تعالی عنہا اے پانچ نے، اینا وال اولاد کوئی نہیں ہوئی، نہ کوئی پتر ہویا ہے نہ کوئی تھی ہوئی ہے، تے بڑیاں ہو گئیاں نے۔ ابراہیم علیہ السلام دے بھی سارے وال سر متھے دے منہ دے چٹے ہو گئے نے۔ تے حضرت ابراہیم علیہ السلام نو جدوں اینا فرشتیاں نے بشارت دیتی ہے نا، تے حضرت سارا پردے دے پیچھے کھلو کے ساریاں گلاں سن رہیاں نے، تے پتہ کی آندیاں نے؟ قالت یا ویلتا آلیت وانا عجوز وَهَذَا بَالِي شَيْخًا إِنَّ هَذَا لَشَيْءٌ عَجِيبٌ، بڑی عجیب گل ہے، میں بڑھی ہو گئی ہاں، میں بانجاں، میرا خامند بھی بڑھا ہو گیا ہے، تسی آندے ہو ہن تواڈے گھر پتر ہوئے گا، ہن پتہ کیویں پتر ہوئے گا؟ پترا مالی تے گل بات ہی کوئی نہیں رہی، عمر گزر چکی ہے، میں صدا دی بانجاں، ہن تے میں بڑھی بھی ہو چکی ہاں۔ ابراہیم علیہ السلام دے وال سارے چٹے ہو گئے نے، ہن میرے گھر پتر کیویں ہوئے گا؟ ہن اگوں فرشتے جواب دیندے نے، آج جواب دھیان نال سنیا جے، مسئلہ حل ہو رہا ہے کہ رب نے اہل بیت کنہاں نو آکھیا ہے۔ اللہ فرماندے نے، فرشتے اگوں جواب دیندے نے، قالوا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت، اے لفظ سارے بولو، وبرکاتہ علیکم اہل البیت، اہل البیت وبرکاتہ علیکم اہل البیت انہ حمید مجید۔ فرشتے آندے نے، اے بی بی جی تسی اللہ دی رحمت تے تعجب کر رہی ہو، رب دی رحمت تے توانو حیرانگی ہو رہی ہے۔ اے نبی دی بیوی جی، اے نبی دے اہل بیت، اللہ دیاں تواڈے تے رحمتاں نے، رب نے تواڈے تے برکتاں کر چھڑیاں نے۔ اہل البیت، اے نبی دے گھر والے ہو، اے نبی دے اہل بیت، اللہ نے تواڈے تے رحمتاں تے برکتاں کر چھڑیاں نے۔ انہ حمید مجید، میں دسنا کی چاہنا، حضرت سارہ دا نہ کوئی حال پتر ہے، نہ کوئی حال بیٹی ہے، نہ کوئی نواسا ہے، نہ کوئی نواسی ہے، نہ کوئی دماد ہے، کلی بی بی سارہ نے تے رب کی آندہ اہلل، سارے بولو اہلل، پتہ لگا رب نے بیوی نو کیا کیا ہے، سارے بولو بیوی نو کیا کیا ہے، اہل بیت آکیا ہے۔ عقل بھی کہندی ہے کہ بیوی اہل بیت ہے، نقل بھی کہندی ہے بیوی اہل بیت ہے۔ آؤ میں قرآن دا 22واں پارہ سنا دیاں، رب اپنے قرآن دے اندر اپنے نبی دے اہل بیت دیاں طہارتاں دے اعلان فرماندا ہے، تے کیویں کر کے کردا ہے، رب گل کتھوں شروع کردا ہے؟ آؤ ذرا سنو، آواز دی اللہ فرماندے نے، یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔
معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاة وآتین الزکاة واطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ہن ذرا گل سمجھی آجے، گل سیاق و سباق نال سمجھ آؤندی ہے۔ اگوں وڈ دئیے پچھوں وڈ دئیے، وچوں جو مرضی معنی لے لئیے، اگوں چھڑ دئیے پچھوں چھڑ دئیے، وچوں جیڑا مرضی مفہوم کڈ لئیے۔ لوگ انج دے دجل کردے نے، فراڈ کردے نے، دھوکے کردے نے، پر اللہ ذوالجلال دی قسم اہل حدیث دا ایک ایک فرزند تینوں رب دا قرآن سمجھائے گا، آمینہ دے لال دا فرمان سمجھائے گا۔ طالب علم کو قرآن سمجھ، قرآن کی آمد ہے، سیاق و سباق نال قرآن نو سمجھ، تینوں پتہ لگے اہل بیت کنوں آمدے نے۔ اللہ فرماندے نے یا نساء، رب نے تو گل ٹوری ہے، یا نساء النبی، اے میرے نبی دیو بیویو، اے میرے نبی دیو، سارے بولو اے میرے نبی دیو بیویو۔ نساء، نساء کنوں آندے نے؟ عورتاں تے رب آندا ہے اے میرے نبی دیو عورتو۔ تے جدوں کسے نو کیا جاندا ہے فلانے دی عورت، او دے تو مراد دھی ہوندی ہے کہ بیوی ہوندی ہے؟ او فلانے دی عورت، اعلان ہوندا ہے حضرات فلانے دی گھر والی، فلانے دی عورت فوت ہو گئی ہے، انہیں میں جناد ہے۔ اچھا دی تھی فوت ہوئی ہے کہ بیوی فوت ہوئی ہے؟ وہ ایک گھر والی عورت، اے ساڑھے معاشرے دی اندر بھی بیوی نو آکھیا جاندہ ہے۔ تے رب دا قرآن میں کی جاندہ ہے یا نساء النبی۔ اگر رب نے بیٹیاں نو خطاب کرنا ہوندا، اللہ ہوندا یا بنات النبی۔ اگر رب نے صحابیات نو خطاب کرنا ہوندا، میرا رب ایوہ المومنات کہندا، پر رب نے یا نساء النبی آکھیا ہے اے میرے نبی دیو بیویو، تو آڈے نہیں میرا آڈر ہے۔ اللہ کی آڈر ہے؟ فرمایا پہلی گل تے سمجھو لستن کا احد من النسائی، سارے جگ دیاں عورتاں مل کے تہاڈی عظمت دا مقابلہ کر سکدیاں، اور جنہ دا ایمان گج کے بولو کر سکدیاں۔ سارے جہان دیاں عورتاں مل جان، اماں جی عائشہ دی عظمت دا مقابلہ نہیں کر سکدیاں، اماں جی حفصہ دی عظمت دا مقابلہ نہیں کر سکدیاں، حضرت میمونہ دی عظمت دا مقابلہ نہیں کر سکدیاں، حضرت جویریہ دی عظمت دا مقابلہ نہیں کر سکدیاں، حضرت ماریہ قبطیہ دی عظمت دا مقابلہ نہیں کر سکدیاں، حضرت میمونہ دی عظمت دا مقابلہ نہیں کر سکدیاں، حضرت زینب دی عظمت دا مقابلہ نہیں کر سکدیاں، حضرت ام سلمہ دی عظمت دا مقابلہ نہیں کر سکدیاں، حضرت امیر معاویہ دی بہن حضرت ام حبیبہ میرے نبی دی بیوی دی عظمت دا مقابلہ سارے جہان دیاں عورتاں نہیں کر سکدیاں، حضرت خدیجہ دی عظمت دا مقابلہ کوئی عورت نہیں کر سکتی، حضرت سودا رضی اللہ تعالی عنہ دی عظمت دا مقابلہ کوئی عورت نہیں کر سکتی۔ ایک پلڑے دے اندر میرے نبی دیاں بیویاں ہون، دوجے پلڑے دے اندر سارے جہان دیاں عورتاں ہون، اور سارے جہان دیاں عورتاں مل کے میرے نبی دی بیویاں دی قدمہ دی خاک دا مقابلہ بھی نہیں کر سکتی۔ رب میرے نبی دیاں بیویاں نو خطاب کر دے یا نساء النبی لستن کا، اے لفظاں دا ترجمہ میں دسنا، میں کسے مفسر دی تفسیر نہیں دس رہا، کسے شارع دی تشریح نہیں دس رہا، میں لفظی ترجمہ سنا رہا، جیڑا مرضی قرآن اٹھا کے دیکھ لے۔ یا نساء النبی، اے میرے نبی دیو بیویو، لستن کا احد من النسائی، تو آٹا مقام بڑا بلند ہے، تسی عام عورتاں ورگیاں نہیں تھے، ان اتقیتن فلا تخزان بالقول، تو آٹا چونکہ مقام بڑا اونچا ہے، اس واسطے میں کچھ احکام تو انو دین لگا۔ اللہ کیڑے کیڑے حکم نے؟ فرمایا تساں اپنے گھر دے اندر بوئے تے آن والے اجنبیاں دے نال لچکدار لہجے نال گل بات نہیں کرنی، جویں تسی اپنے خامد نال گل بات کردیاں ہو، جویں اپنے باپ نال گل بات کردیاں ہو،
جویں اپنے بھراواں نال گل بات کردیاں ہو انج دروازے تے آن والے اجنبیاں نال تساں لچکدار لہجے نال گل بات نہیں کرنی. اللہ کی ہوئے گا؟ فرمایا فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرض. تواڈے دروازے تے مومن بھی آندے نے, تواڈے دروازے تے منافق بھی آندے نے, تواڈے دروازے تے یہودی بھی آندے نے, تواڈے دروازے تے عیسائی بھی آندے نے, تواڈے دروازے تے نبی دے یار بھی آندے نے, تواڈے دروازے تے میرے نبی دے دشمن بھی آندے نے. اگر تسی کسے دے نال لچکدار لہجے نال گل بات کرو گیاں او دے دل وچ تواڈے متعلق گندا خیال پیدا ہوئے گا, تواڈے بارے او دے دل وچ غلط گمان پیدا ہوئے گا. اور میں نہیں چاہتا بیویاں میرے نبی دیاں ہون انہاں دے بارے کسے دے دل وچ غلط خیال آئے. اس واسطے تساں کسے نال لچکدار لہجے نال گل نہیں کرنی. تے ربا کیویں کرنی ہے؟ فرمایا وَقُلْنَا قَوْلًا مَّعْرُوفًا. تساں بڑے ہی اچھے انداز نال گل کرنی ہے, لہجہ سخت رکھنا ہے, الفاظ نرم رکھنے نے. ایک خطاب رب اپنے نبی دیاں بیویاں نو کر رہے ہیں. اگے رب کی آمد ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ. اے میرے نبی دیو بیویو تساں اپنے گھراں وچ ہی رہنا ہے, گھروں بغیر ضرورت باہر نہیں نکلنا. اللہ اور کی کرنا ہے؟ فرمایا وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ. جویں دیاں جاہلیت دیاں عورتاں پن پھب کے بے پردو کے باہر نکل دیاں سن, تو ساں انج باہر نہیں جانا. اگر ضرورت پوے تے اپنے آپ نو ٹھانپ کے جانا ہے, پردہ کر کے جانا ہے, چادر لے کے جانا ہے. اللہ اور کی کرنا ہے؟ فرمایا وَأَقِمْنَ الصَّلَاةَ. گھراں وچ رہ کے نمازاں پڑھدیاں رہا جے. وَآتِينَ الزَّكَاةَ. اے میرے نبی دیو بیویو اپنے گھراں وچ رہ کے مالاں دیاں زکاتاں دیندیاں رہا جے. وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ. اللہ تے دے رسول دیاں فرما برداریاں کرے آجے. لوہن فیصلہ ہون لگے, ذرا توجہ فرمانا, اپنے کنا دیاں دلاں دیاں کھڑکیاں کھول کے قرآن سمجھنا. اے رب سارے حکم دے رہے ہیں کنہ نو؟ اپنے نبی دیاں. سارے بولو اپنے نبی دیاں. کیڑے کیڑے حکم دے رہے ہیں؟ غیر مردہ نال اجنبیاں نال لچکدار لہجے نال گل نہیں کرنی, اور جناب کروں بلا ضرورت باہر نہیں نکلنا. اگر نکلن دی لوڑ پہ جائے پردہ کر کے نکلنے, جاہلیت والا بناؤ سنگار کر کے نہیں نکلنا. کر رہے کہ تساں نمازاں پڑھنیاں نے, زکاتاں دینیاں نے, اللہ رسول دی اطاعت تے فرما برداری کرنی ہے. ربا اے سارے حکم سانو کیوں دے رہے ہیں؟ کیوں دا جواب آ رہے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا. اے میں حکم توانو تاں دے رہا, اے میرے نبی دے اہل بیت, اللہ توانو ہر قسم دیاں گندگیاں تو پاک کر دینا چاہتا ہے. رب ہر قسم دیاں نجاستاں تو صاف کر دینا چاہتا ہے. اللہ ہر قسم دیاں غلاظتاں تو پاک کر دینا چاہتا ہے. وَيُطَّهِرَكُمْ تَطْهِيرًا. رب توانو قیامت واسطے طہارت دے سرٹیفکیٹ دے دینا چاہتا ہے. اچھا ہن مینوں اے دسو, اے سارے خطاب رب نے کنہاں نو کیتے نے؟ نبی پاک دیاں. اچھی بولو نبی پاک دیاں بیویاں نو. تے اے گل کنوں آکھی ہے کہ اے میرے نبی دے اہل بیت اللہ تانوں پاک کرنا چاہتا ہے؟ اے کسی اور نو آکھی ہے؟ حکم رب نے نبی دیاں بیویاں نو دیتے نے, تے اہل بیت دا لفظ بولن والی کوئی اور مقصود سی؟ یار سیاق و سباق سمجھو, سیاق و سباق. پچھو گل نبی دیاں بیویاں دی چل دی آ رہی ہے, اور اگے بھی نبی دیاں بیویاں دی گل ہے. یہ تو اگلی آیت پتہ کیجئے وَذْكُرْنَا مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خَبِيرًا.
فرمایا اے میرے نبی دیو بیویو جیڑیاں آیتاں تواڈے گھر وچ اتردیاں نے انہاں نوں پڑھیا کرو یاد کریا کرو جیڑیاں حکمت دیاں باتاں تواڈے گھراں وچ ہوندیاں نے انہاں نوں یاد کریا کرو وہ حکمت دیاں گلاں کنہ دے گھراں چ ہوندیاں سن میرے نبی جنہ گھراں وچ رہندے سن میرے نبی دی منہ چوں نکلی بات حکمت والی او کدی اماں جی عائشہ دے گھر وچ نکلدی ہے کدی اماں جی حفصہ دے گھر وچ نکلدی ہے کدی اماں جی سودا دے گھر وچ نکلدی ہے کدی اماں جی جویریہ دے گھر وچ نکلدی ہے میرے نبی دیاں بیویاں دے گھر دے اندر میرے نبی رہندے نے اوتے حکمت والیاں گلاں اتردیاں نے آیتاں اتردیاں نے رب آندا جیڑیاں آیتاں تواڈے گھراں چ اوندیاں نے پڑھیاں جاندیاں نے انہاں دا ذکر کریا کرو انہاں دی تلاوت کریا کرو پتہ لگا پیچھے بھی تذکرہ میرے نبی دیاں بیویاں دے اگے بھی تذکرہ میرے نبی دیاں بیویاں دے تے وچ لفظ اہل بیت کسے ہور واسطے آ گیا سی قرآن دس رہا ہے جنہاں نو حکم ہو رہا ہے اہل بیت بھی انہاں نو آکھیا جا رہا ہے اہل بیت بھی بولو اچھی بولو اہل بیت بھی پتہ لگا میرے نبی دیاں ساریاں بیویاں اہل بیت میرے نبی دیاں ساریاں بیویاں اچھی بولو میرے نبی دیاں ساریاں بیویاں اور میں اعلان کر کے کہنا اماں جی عائشہ اہل بیت نے اماں جی حفصہ اہل بیت نے اماں جی ام سلمہ اہل بیت نے اماں جی ام حبیبہ اہل بیت نے اماں جی زینب اہل بیت نے اماں جی جویری اہل بیت نے اماں جی ماریہ قبطی اہل بیت نے اور میرے لوگوں میرے دوستوں سنو میرے نبی دیاں ساریاں بیویاں اہل بیت نے اور میرا اعلان ہے میرے نبی دیاں ساریاں بیویاں پاک نے سرٹیفکیٹ عرش والے رب نے دے چھڑے اے جے میرے نبی دے اہل بیت جیڑا پائی آندہ سی آپ اٹھ کے باہر ٹر گیا ہاں جی توجہ فرماؤ پر ہم تسی تے سنو نا سانو لا کے آپ باہر ٹر گیا چلو ہاں جی ہو سکتے واش روم گیا ہوئے آ جاندہ انشاءاللہ جی توجہ فرمانا میرے نبی دیاں اہل بیت میرے نبی دیاں سب تو پہنا کون نے اچھی بولو اور قرآن دا فیصلہ کی دا فیصلہ ہے قرآن دا فیصلہ کون نے ہون آکھو گے یہ تو نمی گل کر چھڑی اسی تے ہون تک سارے مولویاں کولوں سن کے گل چل رہے ہیں کہ اہل بیت فلانی اماں جی حضرت فاطمہ نے حضرت علی نے حضرت حسن نے حضرت حسین نے وہ اسی او دا انکار نہیں کر دے اہل حدیث او دا انکار او بھی اہل بیت نے پر آمد ساں او اہل بیت کی میں بنے صحیح مسلم اٹھا امام مسلم رحمت اللہ علیہ نے صحیح مسلم دے اندر روایت نقل کی تھی یہ اے آیتہ جی تو اتریاں نا وَيُتَّهِرَكُمْ تَتْهِيرًا إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُتَّهِرَكُمْ تَتْهِيرًا جدو آیتہ اتریاں فجر دی نماز میرے پیغمبر علیہ السلام نے مسجد نبوی دے اندر پڑھائی ہے میرے پیغمبر حضرت ام سلمہ دے کر تشریف لے آمدے نے آپ نے اپنے موڈے تو کالی کملی چادر اتاری ہے آپ فرماندے نے کوئی بندہ جائے فاطمہ نو بلا کے لے کے آوے میں روایت دا ذمہ دارا ایتھے وخا کے اٹھاں گا انشاءاللہ کوئی ویکھنا چاہے اللہ دی رحمت نال اونتے موبائلہ نے کم سوکا کر چھڑیا کتاباں چکنیاں نہیں پہندیاں ایک کلک کتے صحیح مسلم کھل جائے گی اللہ دی رحمت دے نال وخا کے اٹھاں گا اماں جی ام سلمہ دے کر میرے پیغمبر علیہ السلام تشریف فرمانے آپ فرماندے نے کوئی فاطمہ نو بلا کے لے آئے علی نو بلا کے لے آئے حسن و حسین نو بلا کے لے آئے حضرت فاطمہ آئیاں میرے نبی نے چادر تھلے لے لیا حضرت علی آئے میرے نبی نے چادر تھلے لے لیا حضرت حسن آئے میرے نبی نے چادر تھلے لے لیا حضرت حسین آئے میرے نبی نے چادر تھلے لے لیا اینا چمانو میرے پیغمبر چادر تھلے لے کے دعا کر دینے اللہم ہاؤلائی اہل بیتی اور ایک روایت لفظ نے وَتَحِرُمْ تَتْحِیرًا عرشہ مالیا اے جڑے میں چادر تھلے لینے اللہ اے میرے اہل بیت نہیں ربا اے بھی میرے اہل بیت نے عرشہ مالیا انہوں بھی انجی پاک کر دے جی میں میریاں بیویاں نو پاک کی تھی میرے نبی نے دعا کی تھی رب نے قبول فرمائی اے اہل بیت بن گئے اہل حدیث دا
مسلک سن میرے نبی دیاں ساریاں بیویاں نو عرش والے رب نے آپ اہل بیت آکھیا ہے اور نبی پاک نے بیٹی دماد تے نواسیاں نو دعا کر کے اہل بیت شامل کروایا ہے ساڑھے نزدیک وہ بھی اہل بیت نے ساڑھے نزدیک وہ بھی اہل بیت نے نبی پاک دیاں بیویاں بھی اہل بیت نے نبی پاک دیاں بیٹیاں بھی اہل بیت نے میرے نبی دے علی بھی اہل بیت نے میرے نبی دے حسن بھی اہل بیت نے میرے نبی دے حسین بھی اہل بیت نے میرے نبی دی جناب ام کلثوم حضرت علی دی بیٹی وہ بھی اہل بیت نے یہ سب اہل بیت نے سب پاک نے بولو اور سب جنہ دا کیتا بولو 5 تن پاک نہیں سب تن پاک نے میرے نبی دے سارے اہل بیت میرے نبی دے سارے صحابہ پاک نے یہ صرف 5 تن پاک نہیں سارے تن پاک نے سارے اہل بیت پاک نے رب دا قرآن اعلان کر رہے ہیں اور صحابہ کرام رضوان اللہ علیہ آج پتا جے اے صحابہ دے متعلق آج بد نظریہ کیوں بنایا جا رہے ہے کوئی انجینئر ورگا جیلمی ورگا کوئی اساد چالوی ورگا کوئی جناب اس طرح دے کوئی دیگر تیجے چوتھے دوجے اے صحابہ دے متعلق لوز پوائنٹ قوم نو کیوں دے رہے نے صحابہ دے متعلق کمزور عقیدہ لوکاں نو کیوں دے رہے نے اس واسطے اے صحابہ تو دور ہو جان گے کیونکہ جیڑا قرآن صحابہ کو لو سمجھ آ سکتا ہے کسے مولوی کو لو نہیں آ سکتا اے توانو قرآن تو دور کرنا چاہتے ہیں اے توانو میرے نبی دی سنت تو دور کرنا چاہتے ہیں اس واسطے صحابہ تو دور کرتے ہیں اور صحابہ نے میرے نبی کو لو ڈریکٹ قرآن سمجھیا تے سانو سمجھایا ڈریکٹ قرآن سمجھیا تے بولو سانو ہن اے جڑی آیت نا آیت اے دی تفسیر آج دا کوئی مولوی کرے شک ہو سکتا ہے آج تو 100 سال پہلا کوئی مولوی کرے شک ہو سکتا ہے 500 سال پہلا کوئی مولوی کرے شک ہو سکتا ہے تو جے اے دی تفسیر میرے نبی دے شاگرد جنہ سامنے بہ کے سکھیا او کرن اور دسو جے او شاگرد کرن صحابہ کرام مدینے دیاں گلیاں دے اندر اعلان کر دیو لوگوں سن لو رب نے قرآن میں اہل بیت نبی دیاں بیویاں نو آکھے ہے اے صحابہ اعلان کر دے مدینے دیاں گلیاں جو صحابہ اگر کسے پڑھنا تھے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ دی تفسیر ابن کثیر ایسے عید دی تفسیر پڑھ لو صحابہ اعلان کر دے مدینے دیاں گلیاں او لوگوں سنو اسی اعلان کرنے کہ اللہ نے قرآن چ اہل بیت نبی دیاں بیویاں نو آکھیا کنہ نو آکھیا سارے بولو کنہ نو آکھیا ان سن لو ساڈا عقیدہ بیویاں ساریاں میرے نبی دیاں اہل بیت میرے نبی دی اماں فاطمہ میرے نبی دی بیٹی فاطمہ ساڈی ماں حضرت فاطمہ اے اہل بیت نے حضرت علی اہل بیت نے حضرت حسن اہل بیت نے حسین اہل بیت نے میرے فاطمہ دی بیٹی علی دی بیٹی ام کلثوم اہل بیت نے اور بعض لوگاں دے نزدیک میرے نبی دیاں ساریاں بیٹیاں اہل بیت نے اور لوگوں سنو ایک کنے تن ہو گئے یہ تے کئی تن بن گئے میرے نبی دیاں 11 بیویاں نے اور 11 بیویاں پاک نے قرآن آمد ہے میرے نبی دیاں 4 بیٹیاں نے گج کے بولو کنیاں ذرا گج کے بولو کنیاں اور 4 چھڑ کے ایک نو منن والے قبرہ کے ڈگ پین بولو کنیاں میرے نبی دیاں 4 بیٹیاں نے ایک نہیں آج آکھیا جاندہ ہے حضرت فاطمہ کلی اللہ دے نبی دی بیٹی ہے باقی تے پچھوں رلیاں سن بیبیاں جڑیاں بیاہ کیتے بیوان اور متعلقہ نر او نال لے کے آئیاں سن غلط بات ہے رب دا قرآن اعلان کردہ ہے میرے نبی دی ایک بیٹی سارے بولو ایک بیٹی آنکھوں کے کو دلیل حالا موضوع میرا اور سی ٹور میں کسی اور پٹری دے بیان چلو گل سمجھ لو یہ بھی گلہ سمجھن والیاں رب نے قرآن چاکیا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ فرماندے نے یا ایوہ النبی کل ازواج کا و بنات کا لفظ کیے واہ سارے بولو واہ اوہ اسی قرآن دے طالب علماء قرآن سمجھ ساڑے کلو یا ایوہ النبی کل ازواج کا و بنات کا اے میرے نبی کہہ دیو لی ازواج کا ازواج جمع زوج دی ازواج جمع اچھی بولو ازواج جمع زوج میں نے ایک بیوی تے ازواج میں نے
چوکھیاں بیویاں. اوے بابناتی کا بنات جمع بنت دی. بنت میں نے ایک بیٹی تے بنات میں نے چوکھیاں بیٹیاں. جے بیٹی ایک سی تے رب نو آکھنا چاہیے سی کل ازواج کا و بنت کا. اوے اللہ نو لفظ بنت نہیں سی آندا, رب نے لفظ بنات کیوں بولیا؟ کوئی کہہ سکتا ہے جی امت دیاں بیٹیاں نو نبی دی بیٹی آکھیا ہے. جے امت دیاں بیٹیاں نو نبی دی بیٹی آکھیا تے اگوں اے کیوں آکھیا وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ؟ مومنہ دیاں عورتاں نو کہہ دیو تے مومنہ دیاں عورتاں جو امت دیاں بیٹیاں نہیں آ گئیاں. پھر بنات کیوں آکھیا ہے, بنت کیوں نہیں آکھیا؟ قرآن دس رہا ہے میرے نبی دی بیٹی ایک نہیں تین تو زیادہ نے. کنے تو زیادہ؟ کیونکہ جمع دا سیگا تین تو زیادہ دے بولے جاندہ ہے, کٹ تو کٹ تین تے تین تو زیادہ دے بولے جاندہ ہے. پتہ لگا ایک بیٹی نہیں. پھر میں دلیل نہ ثابت کرنا میرے نبی دیاں 4 بیٹیاں نے. سب تو وٹی دا نام زینب ہے رضی اللہ تعالی عنہ, جنہ دی شادی ابو العاص بن ربی رضی اللہ تعالی عنہ نل ہوئی. دوسری بیٹی حضرت رقیہ ہے. تیسری بیٹی حضرت ام کلثوم ہے رضی اللہ تعالی عنہما. انہاں دی شادی حضرت عثمان نل ہوئی. کدے نل ہوئی؟ اچھی بولو. حضرت عثمان نل ہوئی. پہلا رقیہ دی شادی ہوئی, فوت ہو گئیاں. پھر ام کلثوم دی شادی ہوئی, وہ بھی فوت ہو گئیاں. اور چوتھی بیٹی حضرت فاطمہ جنہ دی شادی حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی. میرے نبی دیاں بیٹیاں کنیاں؟ 4. بولو کنیاں؟ 4. میں دسنا چاہنا میرے نبی دیاں 4 ہی بیٹیاں پاک نے. میرے نبی دیاں 4 بیٹیاں دی اولاداں پاک نے. میرے نبی دیاں 4 بیٹیاں دے خامد پاک نے. میرے نبی دیاں ساریاں بیویاں پاک نے. اور اے سارے اہل بیت نے. اے سارے اہل کیوں جی پاجی ہم سمجھ آ گئی؟ اے سارے بولو کون نے؟ اہل بیت. اللہ اپنے نبی دے اہل بیت دی عظمتہ اور بلند فرما. اور ساڈا عقیدہ ساڈا ایمان اہل بیت نال بغض بندے نو منافق بنا دیندا. کی بنا دیندا؟ سارے نہیں بولے کی بنا دیندا؟ اہل بیت نال محبت بندے نو مومن بنا دیندی ہے. کی بنا دیندی ہے؟ سانو اما جی خدیجہ نال محبت ہے, اما جی عائشہ نال محبت ہے, اما جی حفصہ نال محبت ہے, اما جی جویریہ نال محبت ہے, اما جی ماریہ قبطیہ نال محبت ہے, اما جی ام سلمہ نال محبت ہے, ام حبیبہ نال محبت ہے, اما جی زینب نال محبت ہے. سانو اپنے نبی دیاں ساریاں بیویاں نال محبت ہے. سانو نبی پاک دیاں ساریاں بیٹیاں نال محبت ہے. سانو نبی پاک دے سارے دماداں نال محبت ہے. سانو نبی پاک دے سارے نواسیاں نال محبت ہے. اسی اہل بیت نال محبت رکھنے ہاں, اس واسطے اسی الحمدللہ مومن ہاں. اور جیڑا اما جی عائشہ نال بغض رکھ دے او بولو کیے؟ سارے بولو کیے؟ جیڑا اما جی حفصہ نال بغض رکھ دے بولو کیے؟ منافق. جیڑا حضرت ام حبیبہ نال بغض رکھ دے بولو کیے؟ منافق. جیڑا میرے نبی دیاں باقیاں 3 بیٹیاں نال بغض رکھ دے بولو کیے؟ منافق ہے. اور جیڑا مومن ہے میرے نبی دیاں ساریاں بیٹیاں نال بھی محبت کرتا ہے, میرے نبی دیاں ساریاں بیویاں نال بھی محبت کرتا ہے, کیونکہ قرآن تے حدیث نے انہاں ساریاں نو اہل بیت آکھیا ہے. اسی مننے اہل بیت نو. ساڈے کول پوچھ اہل بیت کون نے؟ اسی انہوں بھی ماننے ہیں جنہوں قرآن نے اہل بیت آکھیا, انہوں بھی ماننے ہیں جنہوں میرے نبی دی دعا نے اہل بیت آکھیا. اسی ونڈ کانی نہیں کر دے, اسی کسے دا پاسا مار دے نہیں, کسے دا حق مار دے نہیں. اسی قرآن دے طالب علم الحمدللہ, اسی اللہ دے نبی دی حدیث دے طالب علم. اور ساڈا منشور یہ ہے ایک ہاتھ وچ رب دا قرآن ہوئے, دوجے چامنہ دلال دا فرمان ہوئے. آؤ ذرا سنو, اے تے نمی گل وچ ایڈ تو ہاں کر چھڑیے, میرا عنوان نہیں سی تے ہن جڑا میرا عنوان ہے ہنوں میں بیان کرنا شروع کراں. ٹائم کی ہو گیا جی؟ تے اے نہیں ٹائم اور لگ گیا تے تہاڈی تے سرگی ایتھے ہی ہو جانی. کہ خیال ہے؟ نہیں ہونج میں نہیں لاندا انشاءاللہ. تے میں تانوں تھوڑا جا نا دسنا کہ میرے نبی دے سارے صحابہ مومن نے. سارے صحابہ اچھی بولو مومن نے. ایک بھائی سوال کرتا ہے, آندا جی کی دلیل اس بات دی
کہ سارے مومن نے. میں کہ رب نے قرآن وچ سارے نو مومن آکھیا ہے تے جے کوئی وچوں ایمان والے نہیں سن خاص کو مومن سن تے او دی دلیل تسی پیش کر دیو. دیکھو نا جی اللہ نے تے قرآن وچ سارے نو کی آکھیا ہے مومن ہے, سارے تے اللہ کی ہے راضی. اگر کوئی آندا نہیں سارے مومن نہیں سارے تے اللہ راضی نہیں, کچھاں تے راضی ہے تے جڑے کچھاں تے راضی ہے او دی دلیل تسی پیش کر دیو. اور جنہ تے رب راضی ہے انہاں دس دیو کئی نہ تے راضی ہے باقیاں تے ناراض ہے. کو دلیل ہاتھ برہانکم ان کنتم صادقین. اوے خالی سنیاں سنائیاں گلاں نو لے کے ٹر پینا اے تے کوئی انسانیت نہیں. دلائل کی دنیا میں آؤ, دلائل کے ساتھ بات کرو. اللہ ذوالجلال دی قسم اسی قرآن لے کے آواں گے, آمینہ دے لال دا فرمان لے کے آواں گے, ثابت کران گے میرے نبی دے سارے صحابہ مومن بھی نے, سارے صحابہ جنتی بھی نے. اب بابے اٹھن لگ پہ میرا خیال دعا کر لئیے. ہاں جی بابا جی نو پیشاب, بابا جی پیشاب کر کے آ جائے جو اللہ تم جزائے خیر دے. انہیں چول پکے نے وہ کنے کھانے نے, روٹی ماشاءاللہ انہیں تو ہم پکائی. ہاں جی توجہ فرمانا, سارے مومن نے. میں گل تے ٹور نہیں چاہنا سا شروع تو, لیکن ہن وقت بڑا زیادہ ہوگا, میں چانو چیدہ چیدہ گلاں دسنا. گل ہوئی غزوہ احد تے, کتے ہوئی سمجھے ذرا, گل ہوئی غزوہ احد ہویا سن 3 ہجری دے اندر. اے تو پہلا ایک غزوہ ہویا جنہوں آندے نے غزوہ بدر. غزوہ بدر ہویا سن 2 ہجری, کچھ ہی بولو, سن 2 ہجری دے اندر. غزوہ بدر ہویا سن 3 ہجری دے اندر. غزوہ احد ہویا, غزوہ بدر وچ شریک ہوئے 313. غزوہ احد وچ 1000 بندہ نکلیا, وچوں منافق واپس آ گئے تے باقی بچ گئے 700. کنے بچ گئے جڑے جنگ احد لڑن واسطے میدان احد وچ گئے, جڑے پکے مومن سن میرے نبی دے نال گئے, منافق واپس آ گئے. انہاں کہا جی ساڈی گل نہیں منی گئی, اس واسطے اساں نہیں نال جانا. اے واپس آ گئے 700 بندہ صحابہ کرام میرے نبی دے نال میدان احد ٹر گیا. ہن گل میں تانوں سنانی ہے احد تے بدر دی, کہ رب انہاں دے احد والیاں دے ایمان دی بھی گواہی دیندا ہے تے رب بدر والیاں دے ایمان دی بھی کی بولو دیندا ہے گواہی. اچھی بولو کی دیندا ہے گواہی دیندا ہے. حضرات سنیا جے گل پہلا رب کردا ہے احد والیاں دی, پھر مثال دیندا بدر والیاں دی, تے گل دوواں دی ہو گئی. اللہ فرماندے نے وَإِذْ غَدَوْتَ مِنْ أَهْلِكَ پارا چوتھا جے اور سورۃ نام آل عمران جے. وَإِذْ غَدَوْتَ مِنْ أَهْلِكَ تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ. لفظاں تے غور کرنا اور قرآن دے لفظاں تے غور کرنا. تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ مَقَاعِدَ لِلْقِتَالِ واللہ سمیع علیم. اذ ہمت طائفتان منکم ان تفشلا واللہ ولیہما وعلی اللہ فلیتوکل المؤمنون. ایک گل سی جنگ احد دی, ہن گل رب کردا بدر دی. وَلَقَدْ نصرکم اللہ ببدر وَلَقَدْ نصرکم اللہ ببدر وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ. اِذْ تَقُولُ لِلْمُؤْمِنِينَ, لفظاں تے غور کرنا. اِذْ تَقُولُ لِلْمُؤْمِنِينَ أَلَنْ يَكْفِيَكُمْ أَنْ يُمِدَّكُمْ رَبُّكُمْ بِثَلَاثَةِ آلَافٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُنزَلِينَ. اندرا ترجمہ سنیا جائے. اللہ احد دی ذکر کردہ کی اندر رب فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ بچیا کو صلی اللہ علیہ وسلم, سونیا اس وقت نو یاد کرو. اِذْ غَدَوْتَ مِنْ أَهْلِكَ تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ, جدو تسی صبح صبح اپنے گھروں نکلے سو میدان احد وچ آئے سو. تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ مَقَاعِدَ لِلْقِتَالِ, تے تسی احد دے اندر جڑے تواڈے یار تے ساتھی سن تسی انہاں نو دس رہے سو تساں مورچہ ایتھے لانا ہے, تساں ایتھے بہنا ہے, 50 بندے درے تے جا کے کھڑے ہو جان, تساں ایتھے کھلونا ہے, تساں ایتھے
کتھے بہنا ہے، تواڈی اے جگہ ہے، تواڈی اے جگہ ہے۔ فرمایا سونیا احد دے میدان دے اندر جدوں تسی مومناں نو لڑائی کرن واسطے جگہ دس رہے سو، کناں نو دس رہے سو؟ بولو اچھی بولو، للمومنین کناں نو دس رہے سو؟ سارے بولو ذرا کناں نو دس رہے سو؟ پتہ لگا احد وچ جننے بھی آئے سن میرے نبی دے نال میدان احد وچ وہ سارے کون سن؟ اچھی بولو سارے کون سن؟ مومن سن۔ ہن رب بدر دی گل کردا ہے وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ إِذْ تَقُولُ لِلْمُؤْمِنِينَ أَلَنْ يَكْفِيَكُمْ أَنْ يُمِدَّكُمْ رَبُّكُمْ بِثَلَاثَةِ آلَافٍ مِّنَ الْمَلَائِكَةِ منزلين۔ اللہ فرماندے نے سونے اس ویلے نو یاد کرو جدو بدر دے میدان دے اندر سو تے تسی تھوڑے جننے سو، بدر دے میدان دے اندر سو تے تسی تھوڑے جننے سو۔ رب نے آکھیا مومنوں گھبراندے کیوں ہو؟ تانوں اگر اے ایمان والے ہو اگر تواڈی اللہ 3000 فرشتے نال مدد کرے دسو تانوں کافی ہے کہ نہیں کافی؟ رب نے بدریاں نو بھی بولو کی آکھیا للمومنین، اچھی بولو کی آکھیا للمومنین۔ پتہ لگا بدر والے سارے مومن نے، بدر والے سارے اچھی بولو بدر والے سارے مومن نے، تے رب نے احد والے نے کیا کہ للمومنین، پتہ لگا احد والے بھی سارے مومن نے۔ آؤ میں اکیلے چلا خندق دی، میں تبوک دی بات سناواں، غزوہ حنین دی بات سناواں جدو فتح مکہ ہویا ہے تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم 10,000 دا لشکر لے کے مدینے آئے۔ کنے ہزار دا؟ اچھی بولو کنے ہزار دا؟ وہ 10,000 کون سن؟ اچھی بولو میرا نبی کافر نال لے کے آیا سی، میرا نبی منافق نال لے کے آیا سی، میرا نبی یہودی نال لے کے آیا سی، میرا نبی عیسائی نال لے کے آیا سی، میرا پیغمبر 10,000 لشکر لے کے آیا جیڑے سارے دے سارے مومن سن۔ بولو کون سن؟ اچھی بولو کون سن؟ مومن سن۔ مکہ فتح ہو گیا، مکہ کی ہو گیا؟ فتح ہو گیا۔ تے مکہ فتح ہونے تو بعد 2,000 مکے دے لوگ مسلمان ہو گئے۔ کنے ہزار ہو گئے؟ 2,000۔ وہ بھی میرے نال نبی دے ٹور پہ، وہ بھی میرے نبی دے نال مل گئے۔ 10 تے 2 کنے ہو گئے؟ سارے بولو کنے ہو گئے؟ اے 12,000 ٹور گئے حنین وچ۔ 12,000 ٹور گئے کتھے؟ سارے بولو یار تھک گئے ہو؟ 12,000 ٹور گئے کتھے؟ حنین وچ۔ تے ہن حنین دی گل ذرا دھیان نال سنیا جے، آواز آندی ہے لقد نصرکم اللہ فی مواطن کثیرۃ ویوم حنین اذ اعجبتکم کثرتکم فلم تغن عنکم فیتکم شیئا ولو کثرت وان اللہ مع المؤمنین اذ اعجبتکم کثرتکم فلم تغن عنکم شیئا وساقت علیکم الارض بما رحبت ثم ولیتم مدبرین۔ اگلی یہ سنیا جے گل فیصلہ ہون لگا ہے ثم انزل اللہ سکینتہ علی رسولہ وعلی المؤمنین وانزل جنودا لم تروها وعذب الذين كفروا وذلك جزاء الكافرين۔ میرا رب بندے سونیا حنین وچ تسی سو تے دل وچ تھوڑا جا کئیاں لوگاں دے ایک خیال آ گیا اسی 313 ساں تے 1000 بندہ کوٹ کٹیا سی، آج اسی 12,000 ہاں، ساڈا مقابلہ کنے کرنے؟ رب نے ایسا حملہ کروایا کہ مسلمانہ دے پیر اکھڑ گئے۔ مسلمانہ دے کی اکھڑ گئے؟ پیر اکھڑ گئے۔ مسلمان ایک دفعہ بھاج دوڑ شروع ہو گئی تے رب نے پھر کیا
اور تانوں اپنی طاقت تے ناز آ گیا اس لیے رب نے اپنی مدد پراں کر لئی تے ہن تانوں خیال آ گیا کہ تہاڈا خیال غلط سی تے لو سنو اللہ ہن کی کرن لگا ہے فرمایا ہن میں تانوں فتح بھی تے دینی ہے نا اللہ کیویں فرمایا ثم انزل اللہ سکینتہ علی رسولہ وعلی کچھ بولو وعلی مومنین وعلی فرمایا پھر اللہ نے سکونت اتاری اپنے رسول تے بھی تے مومنہ تے بھی تے مومن کنے سن میرے نبی دے نال 12,000 بولو کنے سن رب نا 12,000 نو مومن کہندا پیا کہ نہیں کہندا پیا اوے جیڑا کہندا میرے نبی دے صحابہ سارے مومن نہیں سن رب ذوالجلال دی قسم اٹھا کے کہنا میں او دے نال موت دا مبالغہ کرن واسطے تیار ہاں میں رب دا قرآن اٹھا کے آکھاں گا میرے نبی دے سارے صحابہ جنہاں نو رب نے رضی اللہ عنہم ورضوا عنہ آکھیا ہے اے مومن نے اور سارے رب دیاں جنتاں چ نے میرے نبی دے سارے صحابہ مومن ہیں بولو سارے صحابہ کچھ ہی بولو یار سارے صحابہ آنکھوں کے کو دلیل پیش کر اور بھی کوئی اوہ دلیلاں انیاں کو کہ میں آگے تھے بے کے نا حیدری صاحب خطاب پہ کرنے سن میں دلیلاں پہ آوینا سا میں نے سمجھ نہیں سی ہوندی کنیاں کو ایتا تو آنو سنا وہاں اللہ ذوالجلال دی قسم شاید ہی قرآن دا کوئی پارا ایسا ہوئے جیدے کہ میرے رب نے اپنے صحابہ دی عظمت بیان نہ کی تھی ہوئے اے سنو ذرا رب دے قرآن دا پارا 11واں نکل آیا ہے تے میرا رب اعلان کر رہے ہیں آواز ہم دیئے وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ قرآن سمجھا جے قرآن وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُحَاجِرِينَ وَالْأَنصَارِ کئیاں دا خیال ہے صرف مہاجران دے انصاریاں نو اللہ نے رضی اللہ عنہ آکھیا ہے اور کسے نو نہیں آکھیا اور سنو رب دا قرآن سنو وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ من المہاجرین والانصار والذین تبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم انہیں دا ترجمہ سنے جے ترجمہ وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ او میرے نبی دے یار جڑے پہنا ایمان لے ان میں جو سبقت لے گئے یا اللہ کیڑے کیڑے فرمایا من المہاجرین والانصار مہاجرہ وچوں مینے تے انصاریاں وچوں مینے جڑے پہنا ایمان لے آئے اللہ جڑے پہنا ایمان لے آئے بس اونا دے اتے راضی ہوئے ہیں صرف اونا نہیں مومن آکے فرمایا نہیں قرآن اگومی پڑھ کٹ حجتیاں نہ کر قرآن اگومی پڑھ اے نہیں اللہ نے قرآن چکا یا ایو الذین آمنوا لا تقربوا الصلاۃ اے ایمان والو نماز دے نیڑے نہ جائے اس واسطے مولوی جیسی مسیحتے نہیں پڑھتے رب نے آکھا نماز دے نیڑے نہ جائے تے اگوں نہیں پڑھتا اگوں کنے پڑھنا ہے وہ اگوں بھی پڑھ رب آندے جیڑے سبقت لے گئے مہاجرین تے انصار اونا تے بھی میں راضی ہوں ربا اور کنہ تے راضی ہیں فرمایا والذین تبعوہم ہائے کاش تینو قرآن ہوندا والذین تبعوہم بِإِحْسَانٍ تے او لوگ جڑے اے پہلیاں دے پیچھے لگ گئے نیکی دے کماں دے اندر جڑے اے نا پہلیاں دے کی لگ گئے پیچھے اچھی بولو پہلیاں دے کی لگ گئے پیچھے لگ گئے مطلب ہے کہ میرے نبی دے سارے صحابہ وچ آ گئے نا جڑے پہلے نے مہاجر تے انصار تے جڑے بعد وچوں مومن بنے نے جڑے انہاں دے پیچھے لگے نے او سارے دے سارے میرے نبی دے سارے مہاجر صحابہ سارے انصار صحابہ مدینے دے صحابہ مکے دے صحابہ
طائف دے صحابہ، مصر دے صحابہ، شام دے صحابہ، عراق دے صحابہ، کوفے دے صحابہ، بصرے دے صحابہ، یمن دے صحابہ، حبشے دے صحابہ، مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، جننے بھی میرے نبی دے صحابہ نے، میں انہاں واسطے اعلان کر رہا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں ساریاں تے راضی ہے اور رب تے راضی میں ربا انہوں نے دینا کیا فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ، انہاں واسطے میں جنتاں تیار کیتیاں نے جتے تھلیوں نہراں چلدیاں نے خالدین فیہا ابدا، اے میرے نبی دے سارے صحابہ پکے پکے جنتی نے۔ خالدین فیہا ابدا مانا کیے پکے پکے، سارے بولو پکے پکے، اچھی بولو پکے پکے۔ اور کسے مرزے دے پونکن نال کوئی صحابی جنت جو نکل سکدا، کسے جالوی دے بکواس کرن نال کوئی صحابی جنت جو نکل سکدا، کسے کالے منہ دے پٹن نال کوئی صحابی جنت جو نکل سکدا، کسے پروفیسر دے کہن نال کوئی صحابی جنت جو نکل سکدا، کسے اللہ دے کہن نال، کسے ادنا دے کہن نال کوئی صحابی جنت جو نہیں نکل سکدا، کیونکہ میرے رب نے خالدین فیہا آبادا کہہ کے انہاں نو پکا پکا رب دیاں جنتاں دا مہمان بنا دیتا ہے۔ حالے بھی نہیں ہو سمجھیا، میں اب کے تینوں لے چلا، اے ہوئی پارا قرآن دا پارا 11واں ہے، رب دا قرآن اعلان کر رہی ہے، آواز ہم دی ہے ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ، بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ۔ آہن ذرا دھیان سنے جے قرآن سمجھا لگا، یُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ وَعْدًا عَلَيْهِ حَقًّا فِي التَّوْرَاةِ وَالْإِنْجِيلِ وَالْقُرْآنِ وَمَنْ أَوْفَى بِعَهْدِهِ مِنَ اللَّهِ فَاسْتَبْشِرُوا بِبَيْعِكُمُ الَّذِي بَايَعْتُمْ بِهِ ذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ اللہ فرماندے نے اللہ مومنہ نال سودا کیتا ہے، کنہ نال؟ ان اللہ اشترا منال، اچھی بولو یار منال، اور تھک گئے ہو با وفا بنو بے وفا نہ بنو، اللہ نے سودا کیتا ہے منال مومنین کنہ نال؟ اللہ کی سودا کیتے فرمایا میں آکھیا مال تے جانا مینوں دے دیو جنت میرے کو لے لو، مال تے جانا تے جنت میرے کو لے لو۔ اللہ پھر انہاں کی کیتا فرمایا پھر انہاں سودا پورا کر کے وکھا دیتا، اللہ کیویں؟ فرمایا یقاتلون فی سبیل اللہ فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ، پھر انہاں میدان جنگ میدان جہاد سجا دیتے، انہاں کافر قتل کیتے، آپ اللہ دی راج شہید ہوئے، آپ اللہ دی راج کدرے بدر وچ میدان سجیا اوتھے صحابہ شہید ہوئے، احد وچ میدان سجیا اوتھے مومن شہید ہوئے، اور لوگوں خندق وچ میدان سجیا کدرے خیبر وچ میدان سجیا اوتھے مومن شہید ہوئے، کدرے تبوک وچ میدان سجیا کدرے غزوہ بنی المصطلق وچ میدان سجیا، میدان سج دے گئے، صحابہ لڑ دے گئے، کافر مار دے گئے، آپ جام شہادت نوش کر دے گئے، اور رب دیاں جنتاں دے مہمان بن دے گئے۔ رب کہندہ اے سارے ہی مومن، اے سارے ہی، اچھی بولو سارے ہی، حالے بھی نہیں سمجھے تے تو اگلی ہے سن لو، مولا فرماندے نے التائبون العابدون، التائبون، اے عطا یاد کر لو رب ذوالجلال دی قسم، منکرین صحابہ دے منہ بند ہو جائیں گے۔ التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ اللہ
فرماندے نے میرے نبی دے جننے صحابہ نے سارے توبہ کرنے والے، جمع دا سی گئے سارے صحابہ کی کرنے والے، اچھی بولو عابدون میرے نبی دے سارے صحابہ عبادت کرنے والے، الساجدون میرے نبی دے سارے صحابہ سجدے کرنے والے، الامرون بالمعروف میرے نبی دے سارے صحابہ امر بالمعروف کرنے والے، والناہون عن المنکر کرنے والے۔ تے رب کہندہ ہے وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ، سونیا اے سارے مومن نے انہاں نو جنتیاں بشارتاں دے چھڑو۔ بشارتاں ہون جے کوئی آندہ نہیں اے تے خاص لوکاں واسطے سی، وہ خاص دی دلیل پیش کر، او خاص دی دلیل پیش کر، وگرنہ من میرے نبی دے سارے صحابہ مومن نے سارے واسطے جنتی بشارت ہے۔ اللہ اللہ تے جیڑی میں شروع پڑھی ہے محمد الرسول اللہ، کہہ دیو صلی اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ فرمایا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے تے جیڑے میرے نبی دے نال نے، جیڑے میرے نبی دے اچھی بولو جڑے میرے نبی دے اونا دیا نشانیاں کی نے، اشداء علی الکفار کافرہ واسطے سخت نے، رحماء بینہم آپس وچ نرم دل نے، کافرہ واسطے آپس وچ نرم دل نے، تراہم رکعا سجدا، سونیا تسی اونا سارے نو رکوع کر دیا میں ویندے ہو تے سجدے کر دیا میں اللہ کیوں کر دینے سارا کچھ، فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا، وہ اللہ دی رضا تے فضل تلاش کرتے ہیں۔ ربا پھر انہوں دینا کیا ایت دے آخر تے فرمایا وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرۃ واجرا عظیما، میں ان ایمان والیاں واسطے تے نیک عمل کرنے والیاں منال وعدہ کیتا ہے کہ میں انہوں معاف بھی کر چھڑنا تے اجر عظیم بھی عطا فرما چھڑنا ہے۔ حضرات اے میرا عقیدہ جڑا میں بیان کیتا ہے اور انشاءاللہ مرتے دم تک میرا یہی عقیدہ ہے، اور ہر اہل حدیث دا بولو کہ میرے نبی دے سارے صحابہ مومن نے، میرے نبی دے سارے صحابہ جنتی نے، میرے نبی دے سارے صحابہ جنتی نے۔ ترجمہ سناما اور ترجمہ سناما، شگردی جنہ نے پیارے دی کی تھی 1.5 لاکھ نے کی تھی، کنے لاکھ نے؟ جدو میرے نبی حجت الوداع دے موقع تے خطبہ دے رہے سن، میرے نبی دے سامنے کنے صحابہ سن؟ 1.5 لاکھ، بولو کنے سن؟ اچھی بولو کنے سن؟ سارے ہی مومن سن، سارے ہی مومن سن۔ شگردی جنہ نے پیارے دی کی تھی، عمر ساری اندر نظارے دے بھی تھی، اور شگردی جنہ نے پیارے دی کی تھی، عمر ساری اندر نظارے دے بھی تھی، نظارے دے بھی تھی، اشارے دے بھی تھی، نبی دے پیارے دیوارے تے بھی تھی، اور نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، اور لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی، سفر حضر تے غاراں دے ساتھی، اور سفر حضر تے غاراں دے ساتھی، اور زندگی دے ساتھی، مزاراں دے ساتھی،
نبی دے صحابہ نو میرا عقیدہ نبی دے صحابہ نو جو مندہ سنا سی اور نبی دے صحابہ نو جو مندہ سنا سی رب کائنات دی قسم نبی دے صحابہ نو جو مندہ سنا سی اللہ دی قسم ہو جہنم نو جاسی اور میں اعلان کرنا اور صحابہ دی مخالفت تو ڈر جاؤ زندگی ایک بار مل دی ہے قیامت نو واپس آنے رو دے قیامت واپسی ہے بے جے او دن رب اپنے نبی دے انشاءاللہ پکی گل ہے رب اپنے نبی دے سارے صحابہ نو لے جائے گا کتھے اچھی بولو کتھے تے تم ایتھے میر معاویہ رضی اللہ عنہ نو گالاں دے کے کتھے جائیں گا پھر جہالوی تینوں بچان آئے گا اور پھر مرزا تینوں بچان آئے گا پھر کوئی کالے منہ والا تینوں بچان آئے گا پھر کوئی منطق دیاں دلیلاں دے کے تینوں صحابہ دے خلاف کرنے والا کوئی آئے گا قرآن دا دامن پکڑ میرے نبی دی سنت دا دامن پکڑ مخالفت صحابہ تو باز آ جا دشمنی صحابہ تو باز آ جا عداوت صحابہ تو باز آ جا بغض صحابہ تو باز آ جا کینہ صحابہ تو باز آ جا جتھے قرآن پکڑے آئی آمینہ دے لال دا فرمان پکڑے آئی اوتے صحابہ دی محبت سینے میں پیدا کر کہ اسلام اگر سمجھ ہوندہ تے صحابہ دے نال سمجھ ہوندہ ہے صحابہ نو کر دیو تے اسلام سمجھ آ سکدا اور صحابہ نو کر دیو اسلام تیرے تک باقی رہ سکدا اللہ منو توانو صحابہ دی عظمت نو سمجھ کے صحابہ دے نقش قدم دے چلن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما دعا کر کے بھئی جائے سارے بیٹھے دعا کر کے جائے الحمدللہ رب العالمین اور تنے کو پیچھے رہندا اچھا میں کہا شاہ کو رہندا ہوئے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ارشام